لو جی، چیک کرو، ماشاءاللہ بارش لگی پئی اے۔ جہلم شہر وچ ویدر بہت ہی اچھا ہو گیا، خوبصورت اور بیوٹیفل ویدر ہو گیا۔ سردی دی آمد آمد ہو گئی اے۔ یقین مان لو کہ بڑا ہی بہترین موسم ہو گیا اے۔ تہانوں سارا دکھانے آں، دیکھو، بڑا بہترین موسم ہو گیا۔ بارش نے جیہڑا نا بندیاں نوں مزے کروا دتے، یقین مان لو، مزے کروا دتے نیں۔ نظارے لو تسی، نظارے لو تسی۔ بس میرا موبائل وی جیہڑا گلا ہو جانا اے۔ میں جیہڑا نا تہاڈی خاطر، محبت دی خاطر ایہنوں دکھا رہیا۔ A few moments later. لو جی، باہر بارش لگی اے۔ تہانوں میں آلریڈی دس چکیا کہ بھئی بارش لگی اے، موسم بڑا بہترین ہویا اے۔ جہلم دا تقریباً 3 دن ہو گئے نیں، بڑا اچھا اور بہترین ویدر ہویا اے، دل نشین ویدر ہویا اے۔ تے اس موقع نوں دیکھدے ہوئے پہلاں میں کر لاں ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ قبلہ طاہر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ ہم دس چکے آں جہلم چ بڑی بارش لگی اے، کل دی، پرسوں دی، اج فیر اٹھے آں تے مارننگ ٹائم بارش ہی بارش اے، ہر طرف سماں بارش دا ہویا اے۔ تے بچے اپنے اپنے مشن تے لگے نیں۔ ادھر دکھاؤ جی بچیاں دا ذرا، بچے کی کر رہے نیں؟ بچے تکو لیٹے نیں، موبائل شائل تکدے نیں تے انجوائمنٹ کر رہے نیں۔ اور خان صاحب وی ساڈے جیہڑے نیں انجوائمنٹ کر رہے نیں۔ سارے بچے گہما گہمی دے زوراں وچ نیں۔ تے اسی آ بناواں گے اس بارش نوں مد نظر رکھ کے۔ میں اج میں ساریاں نوں ناشتہ کروانا، بریک فاسٹ۔ یہ دیکھو، آپ کدھر آ گئے ہو؟ اوئے گڈو، آپ کدھر آ گئے ہو؟ تے اج میں بنوانا جی بریک فاسٹ بڑا VIP۔ اج دودھ پتی بناواں گے تے نال انڈے ابالاں گے، کیونکہ موسم بڑا ٹھنڈا اے۔ تے نال فیر جیہڑا ناشتہ ہوئے گا، اوہ تہانوں دس رہے آں کی ہوئے گا۔ تسی ویڈیو دے نال جڑے رہو، بڑی مزے دی ویڈیو بننے والی جی۔ اج میں سب نوں ناشتہ کرا رہیا VIP۔ Okay, video دے نال رہو تے سٹارٹ کر رہے آں۔ بسم اللہ۔ لو جی، ایہہ کپ پمائش کر کے نا اسی پا لواں گے ایہدے وچ۔ اسی پاواں گے جی دودھ۔ باقی انشاءاللہ تعالیٰ نال نال تہانوں سارا کنٹینیو جاری رکھنے آں۔ اج بن رہی اے مٹکا چائے، مٹکا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او جی میرا پتر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ تک لو جی، دودھ وی پورا پورا سی ساڈا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دودھ اسی پمائش کر لیا، کوئی پانی نہیں، کوئی دھوکا نہیں، فریب نہیں۔ تہاڈیاں اکھاں دے سامنے مشین لگی اے، تہانوں دودھ پتی بنانی سکھانے آں۔ تے ہن اسی فلیم نوں آن کراں گے، کیمرہ مین نظر آوے۔ کیمرہ مین نظر آ رہیا، فلیم نوں اسی آن کر چھوڑیا۔ تے اگے ہو کے ذرا دکھاؤ، دودھ دکھاؤ ذرا۔ ایتھے آؤ، اوپر کرو ذرا۔ ایہہ تکو جی، اسی فلیم آن کر چھوڑیا۔ تے ہن ایہہ دودھ نوں جد تک بوائل آندا اے نا، تے اسی دوآ طریقہ تہانوں دسدے آں۔ ہن اسی کراں گے، انڈے ابالاں گے۔ آئے ہائے ہائے ہائے۔ لو ہاں، اج اسی VIP جے انڈے، VIP انڈے۔ اسی نا ایس دیچکی دے اندر نا پانی لے کے نا تے اسی انڈے ابال لاں گے۔ بسم اللہ الرحمن۔ انڈیاں نوں پانی وچ سٹیے تے سرکار جیہڑا جے نا پانی بھر لیا اساں نے۔ پانی بھرنے توں بعد مترو سنگیو، اسی دیچکی چاڑھاں گے چولہے اپر تے کراں گے فلیم آن۔ VIP جی، VIP کم، VIP، VIP چسکے۔ وچ سٹاں گے اسی نمک ایہدے۔ کہ نمک سٹنے نال نا انڈا چھلنے چ بڑی آسانی ہوندی اے۔ ایہہ اسی ایہدے چ نمک وی سٹ چھوڑیا تہاڈے سامنے، ٹھیک اے۔ ہن ایدھر ساڈے دیکھ لو، انڈے وی بوائل ہوسن، ایدھر ساڈی ددھ پتی تیار ہوسی VIP جی۔ ہن اسی کیہ کراں گے؟ اسی ایہہ کراں گے، ہن اسی چاہ دے خوشبو واسطے نا وچ سٹاں گے الائچی، تے دو الائچیاں سٹاں گے اسی وچ ایہدے چاہ دے، انڈیاں وچ نہ سمجھ لویو، انڈیاں وچ نہیں۔ دو الائچیاں چاہ وچ گئیاں۔ بسم اللہ۔ بسم اللہ۔ ایہہ دو الائچیاں چاہ چ ٹر گئیاں جی خوشبو واسطے، ذائقے واسطے بہترین جیہا کم پروٹوکول دینے واسطے ذرا۔ ہن جیہڑا اسی دیکھ لیا، ایدھر آؤ جی ذرا، میرا کیمرہ مین تہانوں دکھائے گا۔ دیکھو ہن بالے آونے شروع ہو گئے، ایہہ تہانوں نظر آئے گا۔ ایہہ دیکھ، بالا آونا شروع ہو گیا۔ ہن اسی اس موقع دے اپر آن کے نا کیہ کراں گے، پتہ تہانوں کیہ کراں گے؟ دسو نا۔ پتی سٹاں گے وچ۔ ایہہ تک لو، پتی سٹاں گے وچ۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ۔ پتی اسی کھلی سٹی اے، کیونکہ اسی پینے آں سرخ چائے ذرا۔ واہ جی واہ۔ تک لو، بالے آونے شروع ہو گئے، پتی اسی اس موقع تے سٹی اے، پہلاں نہیں سٹنی، پہلاں سٹو گے تے کم خراب ہو جائے گا۔ تے جیہڑا جنا باقی اللہ خیر کیتی تے تسی نال نال دیکھ رہے او، ددھ پتی ادھر اسی انڈے رکھ چھوڑن تے جیہڑا اج ساڈا ناشتہ ہوئے گا نا، ہائے ہائے ہائے، چسکا چسکا ناشتہ جنوں کہندے نا، اوہ ہوئے گا جی۔ کیونکہ موسم بڑا ودھیا اے، نال ابلے انڈے ہون گے، نال ددھ پتی تے نال جیہڑا ناشتہ ہویا میرا VIP جیہا، VIP۔ میں اج کیوں نہ دوستاں نال شیئر کریے، صبح the routine, بارش لگی اے تے میں اج میں ہی ساریاں نوں ددھ پتی بنانا، بنا کے ساریاں نوں بہترین جی کر کے۔ تے ایدھر آؤ جی، ایدھر آؤ، ایدھر آؤ، دکھاؤ ذرا انہاں سارے دوستاں نوں دکھاؤ، سنگیاں نوں۔ تک لو ادھر، دیکھو کہ بھئی بابا جی جیہڑا جے نا ددھ پتی دے چسکے تک لو، اس طرح بوائل آوسی۔ تے باقی جیہڑا جے ایہہ تکو، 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 دکھاؤ جی، اگے ہوو، اگے ہوو، دکھاؤ۔ ایہہ تکیا بالے، ہن چلھے نوں اسی کر دیاں گے بالکل آہستہ۔ ایہہ ددھ پتیاں تیار، آئے ہائے ہائے چسکے۔ پچھے ہوو جی، پچھے ہوو، چلھا ہو گیا بند۔ چلھے نوں کریے اسی آہستہ۔ ہن اسی فلیم کرنی اے بالکل سلو۔ ہن اسی فلیم کر دینی اے سلو مترو۔ ایہہ ہن فلیم سلو کر دینی اے اسی، تے بالے آندے رہن گے بہترین قسم دے۔ جھگ دیکھو تسی، ددھ پتی دی جھگ دیکھو۔ اگے ہوو جی، ایتھے ہی دکھاؤ ذرا، نظر آ رہی اے صحیح؟ اوئے ہوئے، ایہہ دیکھو جھگ، وچ الائچی دی خوشبو۔ میں نا جی کیا بات اے، چسکے چسکے۔ جنوں جنوں ددھ پتی پسند اے نا ایہو جی، اوہ میری ریسپی تک لوے تے بنائے، بنائے بابا جی، ودھیا جی۔ ددھ پتیاں، میں نا جی کیا بات اے۔ اگے ہو کے دکھاؤ جی ذرا جھگ۔ ایہہ تکو جی، ایہہ تکو۔ اگے ہو کے وچ دکھاؤ ذرا۔ ایہہ چیک کرو، ددھ پتی دے چسکے چیک کرو تسی۔ ٹھیک ہو گیا۔ تے باقی جیہڑا جے انشاءاللہ تعالیٰ، کیہ کہندے نیں اینوں کہ بھئی اسے طرح رہوے گی۔ تے باقی میں تہانوں جیہڑا نا، ایہہ ماشاءاللہ، ماشاءاللہ، ددھ پتیاں، ددھ پتیاں۔ تے باقی انشاءاللہ تعالیٰ میں ددھ پتی بنا لواں تے فیر تہانوں ساری ڈش آؤٹ کر کے دکھانا۔ اج ماموں پاکستانی کیہ ناشتہ کر رہیا VIP جیہا۔ بس اینوں تقریباً میں 5-7 منٹ ہور کاڑھاں گا ذرا، ذرا تھک کراں گا اس نوں۔ اینی دیر چ ساڈے انڈے وی بوائل ہو جان گے۔ تے باقی تسی ویڈیو دے نال جڑے رہو تے انشاءاللہ مزہ آئے گا۔ باقی اینڈ تے ملنے آں، تہانوں ساری سچویشن دکھانے آں۔ ڈن کرو جی۔ 1 hour later. لو ہاں سرکاراں، چیک کرو، ساڈا VIP جیہا ناشتہ جیہڑا تہانوں دکھایا تیار ہو گیا جے۔ چاہ اسی ڈش آؤٹ کر دتی اے تے چاہ اسی کر دتی اے ڈش آؤٹ۔ تے سرکار وی جیہڑا جے نا ہن اسی اینوں کراں گے نوش فرماں گے بابا جی VIP قسم دا کر کے۔ ایہہ تک لو، ایہہ تکو، لک چیک کرو تسی۔ اچھا، ایہہ لک چیک کرو تسی، دودھ پتی، لیمن سٹکاں، بسکٹ، نال ابلے انڈے، اوئے ہوئے ہوئے۔ ایس موسم نوں کرو انجوائے۔ تے میں آکھنا جی کیا بات اے، چار چن لگ جان گے۔ ناشتہ VIP authentic ناشتہ ماموں پاکستانی نے تیار کر دتا اے۔ بریک فاسٹ VIP قسم دا، VIP قسم the break fast تیار ہو گیا اے۔ تے بچے میرے جیہڑے جو میرے توں پہلاں ایکسائٹڈ ہوئے نیں کہ بھئی اسی چھکیے۔ کس کس نے ناشتہ کرنا اے؟ ہاں جی، اٹھو، کھڑے ہو جاؤ، فیر کھڑے ہو جاؤ۔ سارے کہندے جی، ایہہ روحان صاحب وی ساڈے آ گئے جی ناشتہ کرنے واسطے وی۔ فیضان، آ جاؤ تم بھی۔ فیضان، ناشتہ کرنے کے لیے آ جاؤ۔ VIP ناشتہ ہے۔ سلائم نہیں نا، ناشتہ بھی کر لو، اتنا اچھا ڈیڈی نے بنایا ناشتہ تمہارے لیے۔ اچھا جی، فیضان آہندا جی میرا دل کوئی نہیں۔ فیضان صاحب فارغ نیں، اوہ سلائم نال لگے نیں، انجوائمنٹ کر رہے نیں۔ تے نوری، میں، روحان تے اسی کراں گے ناشتہ بڑا VIP قسم دا۔ صحیح صحیح دسیو کمنٹس کر کے کینوں کینوں ساڈا ایہہ ناشتہ پسند آیا۔ جنہوں پسند آیا تے انجوائے کرو تسی وی ناشتے نوں بارش دے موسم وچ۔ امید کراں تہانوں میری اج دی ویڈیو پسند آوے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو تے اس نوں اتھے ڈن کر دیو۔ تے اس ولاگ نوں اتھے اینڈ کرنے آں اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ روحان صاحب اتاولے ہوئے نیں کہ مینوں ناشتہ کراؤ، عطا کرو۔ روحان صاحب اس ٹائم پورے اتاولے ہوئے نیں کہ ڈیڈی ناشتہ کراؤ، ڈیڈی ناشتہ کراؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ وی انجوائے کر رہے، اسی وی انجوائے کریے تے تسی وی انجوائے کرو تے لو you ہو گیا۔